سے دعا بسم اللہ الرحمن الرحیم یا رحمان و یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم یا رحمان و یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم صلی علی محمد آل محمد وعجل فرما الہی ذکر قبول فرما عزت علی ویر دی محنت قبول فرما انہاں نے جتنے مرحومین دنیا چھڑ گئے نے ذکر دی عظمت دا واسطے درجات بلند فرما بھائی علی اسنین دے اللہ درجات بلند فرما سلطان العلماء علامہ غزنفر عباس ہاشمی صاحب دے اللہ درجات علماء حق دی محافظت فرما وارث تجلدی ظہور فرما سادات دے ویڑھے وسن غمنیاں پھوڑی مکن وارث ظہور ہوئے بہن برادپن بنے قاسم دی اماں قاسم حسین آکی کر آمین جڑے جندرے لگن ہو لہن اللہم صلی اللہ محمد آر محمد و عجل فر بابا مارا گیا اگلی رات غازی دے بھڑے جہاں اوکھی گزاری وقت بیت نے بانیاندہ جو حکمیں دشمن دے بسم اللہ ہاتھ آئے آجی سال دی قید نبھائی قید کیوں رہا ہوئے جڑا بندہ اولاد رکھ دے اندھے کلے جے چوں ہے تھی سی تقدیر شہزادیاں نو حارس دے گھر ڈھین آئی دو پلنگ بنایا دیتے اندھے گھر والی مومن آئی آرام دے بستر بنائے وڈے کو آدھیے ہی تھا آپ سنیں تھا چھوٹے کو سنیں جڑا نہیں دے دا تے حاضر نہیں یا شبیر دا کچھ نہیں لگ دا کچھ بندے بے نیازی کر گئے نالا جی شاید یتیم سنیں کہ ہے نہیں کی وطن دور بابا دور مارا گیا یتیمی سن چھوٹا پردیش دشمن دا گھر ذرا ذہن لیون ظاہر بیٹھن مسیب دین میں دو یترے وین کرنن تیری جوانی دی قسم ہے بسم اللہ دا سواب ہوئے حافظ محمد علی خان گلو جو پڑھ دے ہیں ممبر دی قسم ہے ہیک رسی دو گل ساری رات تھپے نار غازی دے بھنے دے ہی نکھڑے رہے کیا بات کیا بات ہے تیرے سنن دی کیا بات ہے ظلم ہویا پتہ نہیں میں کتنا مضمون چھوڑ کے میں سترہ بسم اللہ دو گل کھڑے رہے کہیں لے وڈے تے ظلم کہیں لے چھوٹے تے ظلم تیری ہائے نہ تھی ہوئے تو منت مسائب اتر لے دنا نہیں رکھ دیاں سترہ ہونیم بندے سن کے ہے کر دیں میرا گھارے میں کھڑی ذاکری منوامنی ہے تیری جوانی دی قسم ستے ہوئے غازی دے بھنے دے آدھرات دویلہ نکے کمیلہ بابا خوابچ بائیں ود گیاں ودے دلٹھس بابے یہ کچھ آکھے تھک پائے او بابا گھنن آیا وے انہوں وین ود
دين وڈا دے چھپ کر دشمن دا گھرے جد بستر بنا دیتے ایس منع کر گئی ہے اچھا نہ بلائے اللہ اکبر چھپ نہیں کریں گا یہ بغیرت پلنگ تو اٹھے بیوی کو چاپی طلب کی دیئے چاٹا دیئے گم میں ای پتھر چاہے صاحب اولاد بند قداوت پہ دینا بسم اللہ دا سواب ہوئے میرے دادا استاد خان غلام عباس خنارے والا صدر پردے ہیں کئی مندلہ اچھا مکان ہا ای تالت پتھر مارے تالت نہیں غازی دے بڑھنے جن جگر دے لگے نہیں تھی حیات تیرا اپنا مقدر پڑھ دے ہیں اندھیرا مکان ہا میزبان مہمان ودا گلے دا یہ صدق تے ہاتھ ہے میں صدق تھی ونیا ہاتھ بن کے آدن حیا کر اصحاب پہ تناسے آئے میں صدق تھی ونیا بس جی میں رات گزری تیرے بچے جاننے گزر گئی دھمی تھئی دروازہ کھولا رسی کھولی وڈا سجے جھنا نکا کھبے جھنا سرات پیار دے ہاتھ رکھے غازی دے بڑھے جیو تھک دریا دی سیر کرو این اللہ کے پڑے بابا جی اس دا ایک حبشی غلام ہے اس غلام نو بلائے سا ارے تلوار ہے یہ شہزادے نے دریا دی مانت گنون سر کلم کریں سر محفوظ رکھیں دھاڑ دریا دے حوالے انعام ملنے انا اللہ کٹورا تر تر شہزادے دے چہرے دو لے دن حبشی غلام پچھ دے وال وال لے دے او بلین دے نو چھٹا سا پر کیا دن کوئی ویلا یاد پیا دے سادے نان محمد حکبانگا جن نام بلالا جاننے آدھے جاننا تلوار بھگا کے آدھے میں ظلم نہیں کرتا اٹھارہ سال دے کڑی الجوان پتر نو بلایا اس نال لایا بس اس بھی تلوار بھگائی سران تے ہاتھ رکھے نال لایا تیا کھس عباس دے بھنین جیو او تھکو دریا دی سیر کراما جس انداز نالے نال لاکے ٹرے ہے تسی جان دے ہو اللہ اکبر میں پردا کھڑا جو صدا تے پیار دے ہاتھ رکھے وڈے پوچھے کرنا کیا ہی آدھے قتل غازی دے بھنے جان چھڑا سابر ہے تے چھڑا سابر کے شہزادہ دے آج نمار آدھے آج کیوں نہ مارا منت کیوں کریں دے آج منتی وجد کریں دے نسا آج دی کہہ رہے آدھے ہی دریاں آئے آدھے تیری منت کریں دے آئے تنار کی دیانا آئے آسا دے دے آئے کوئی بھیرا بھینی دوید کی دیوے مرا کوئی دنے کے واپس بھی آدھا Yeah.
اشارہ کیتا ہے آنکھیں بھی لاکھوں کر کے اشارے ایک آنکھ بھی رونا مہتے لائے
رو بیٹھے اے حقائی مجلس رجی سید منو کلا منبر دی قسم جلے وڈے دکھے جو بچ دے نے میرے دیکھے او تیری چٹی داڑی دی قسم بھرا دئی ہے جی جھک تو پانی آوے کئی ویلے پہچانی چمدا ہے کئی ویلے رخسار چمدا ہے روندا ہی کھڑے تے آدا کھڑے متلاں اللہ علیہ وسلم آمین. اذان ہوتی نماز ہوتی